سنیاں دے مسجداں دے دروازے دے اُتے دروازیاں دے اُتے بغداد شریف لکھیا سی خیر الناس بعد رسول اللہ ابو بکر ثم عمر ثم عثمان ثم علی ثم معاویہ خان المومنین. امام حسن اور امام سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی عقیدت انہاں دی عظمت جو ہے اہل سنت دی نظر اس نو لوکاں دے دلاں وچ زندہ کرنا اور بٹھانا یہ کام آپ نے بڑا خوب کیتا ہے. شیعہ مذہب والے امام حسن دا نام نہیں لیندے تہاڈے سامنے امام حسن واسطے انہاں کوئی دن نہیں رکھیا. حسین پاک واسطے محرم دا مہینہ گزرے گا تو چالیسواں شروع ہو جانا, چالیسویں تو بعد ششمائی شروع ہو جانا, لگا ہی جانا ہے. امام حسن نالوں کیوں واٹ پیر رکھتے ہیں؟ صرف انہوں نے گسا ہے یہ حضرت معاویہ نال صلح نے کیوں کی. حضرت صاحب قبلہ حضرت معاویہ دی عظمت امام حسن دی عظمت دل چن اجاگر کیتی ہے کہ آپ نے جن مریداں نو بچے خدا پاک نے دتے آپ تو نام پوچھا کسے تے فرمایا حسن معاویہ. ایس لے مولانا نوبت اتھے تک پہنچی کھڑی ہے برائلر طبقے تے اتنی لعنت پئی کھڑی ہے میں گناہ گار اکی نال ویکھی بیٹھا ایک بندے دے چار پتر ہیرے مرے وڈا 14 سال کا پتا میرے خیال 13 چار بچے امرید نے حضرت صاحب دے حضرت صاحب نے وڈے بچے دے نام رکھے معاویہ. وہ دے پیو نے اپنے پیر دے مطالبے تے انہاں نوں گھروں کڈ دیتا ہے ٹبر پورے نوں ایک کہہ کے کہ یا نام چھڈو معاویہ یا گھر چھڈو. بچیاں وی آکھیا تے بی بی وی آکھیا انہاں آکھیا گھر چھڈنا گوارا ہے نام چھڈنا گوارا ہے. یہ میں اکھاں نال ویکھی بیٹھا 10 بہن چود پیر دے اُتے کتنی وڈی لعنت ہے جن نے حضرت معاویہ پاک دے نام نوں. ہن میں اتھے ایک حوالہ تہانوں دینا, میں اگلے دن گیا علی پور شریف چھوٹے حضرت صاحب قبلہ دے آستانہ شریف دے اتھے ابو بکر پاک دا نام لکھے ہے اتھے عمر پاک دا اتھے عثمان پاک دا اتھے علی پاک دا اتھے حضرت معاویہ پاک دا. میں ایک گل پڑھی سی کتاب ہے جو فوراً میں یاد آ گئی. میں اتھے جڑے پڑھاندے نے نا انہوں نے میں کہہ رہا ہوں تو انہوں میں ایک حوالہ دینا بےآئن ہی وہی حوالے دی عبارت اتھے لکھ کے نہ تے پھر نام دے لے. یہ حوالہ دنیا میں تیسری بار اتنے دے رہا ہوں, دنیا اس حوالے کا نام و نشان ہی نہیں ہونا لیکن حوالہ ویکھو کیا عظیم ہے. خلافت امویہ اس تو بعد ہوئی ہے ساری مسلمانوں کی خلافت عباسیہ. پہلا سی خلافت راشدہ پھر خلافت امیہ امویہ خلافت عباسیہ. خلافت عباسیہ دے وچ بات سمجھنا خلافت امیہ دی امویہ دی بڑی مخالفت سی. بنو عباس بنو امیہ تو بہت مخالف سی, مخالف کوئی دینی نہیں سن سیاسی مخالف. وہ چاہتے سن ساری حکومت ہوئے چاہتے سن ساری حکومت. ہوں
بنو امیہ دے بڑے مخالف سن بنو عباس، لیکن بنو عباس دا او دور جس دور دے اندر بغداد وچ غوث پاک میرا موجود سن، جس وقت غوث پاک میرا موجود سن اس وقت سنیاں دیاں مسجداں بنو عباس دے دور خلافت سنیاں دیاں مسجداں دے دروازے دے اتے دروازیاں دے اتے بغداد شریف لکھیا سی خیر الناس بعد رسول اللہ ابو بکر ثم عمر ثم عثمان ثم علی ثم معاویہ خان المومنین، یہ مطلب ہے سر بھی عبارت دا رسول اکرم تو بعد سب تو افضل ابو بکر، پھر عمر، پھر عثمان، پھر علی، پھر معاویہ ایمان والیاں دا ماما، ثم معاویہ خال المؤمنین، اس نے لکھی ہم نے تو دیکھ تجدید دی چاستے آئی نا کہ صدیاں تو آڈے تو اے عقیدہ نظریہ اے ترتیب تو آڈے تو مخفی تے چھپی سی، حضرت صاحب نے کڑ کے سامنے لیا دی بلکن انہوں نے تو انمت داتھ رہا گالو نہ کرنی ہے حوالہ میں لبنی